کے مہر والدہ کا جناب غلام جعفر تیار صاحب صرف یاقت کے طور پر ذکر فضائل و مسائل محمد و آل محمد بیان کریں گے۔ پاک بی بی زہرا کی شان پر بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن مہربان رحمان رحیم کریم اللہ بانی مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یشی دربار بطول چاہو بہت بڑی دعا پہ ہونا ماں حسین دی تو ہم کسی دا محتاج میں سمجھ سنن دے موڑی جو ہو تو میرا پڑھن تو دلے کسی مذہب تے اعتراض نہیں، اپنے مالکاں دی تعریف سنی رہو شیعہ رہو، میں کسی دا مذہب بدلاون نہیں آیا، میں کائنات میں مشکل کشا دی گھر دی تعریف خلوص والے کلیجے کا چین کہتے ہیں، خلوص والے کلیجے کا چین کہتے ہیں، تو اہل فکر شاہ مشرقین کہتے ہیں، اور جسے خدا کے سوا کچھ نہ یاد رہے زبان عشق میں اس کو حسین کہتے ہیں۔ آج دی مجلس ہے بڑا سلجھا مجمع ہے، 2 محرم جنگل نینواج اکبر دے بابے دی سواری دے قدم رکھے، امام وہ ہوندہ ہے جس دے نال زمین بولے، آسمان بولے، زندہ بولے، خالی جگہ پر کرو مردہ زمین نینواج اکبر دے بابے دے پیر چمکیا دی پہلا مسافر ہیں، جڑا مسافر بھی ہیں شہنشاہ۔ میں تیری منت کر دیاں، میں بنجر زمینہ، میں وسن دے قابل نہیں، بڑے بڑے نبی آئے تے روندے اٹھو، بڑے بڑے نبی آئے پریشان ہو کے چلے، پردیسی اتنے ڈیرے نہ لا۔ ایک سطر میں پڑھن لگا تو بعد فیصلہ کرنے بے مجلس ویکھن کیڑے آئیں تو سنن کیڑے آئیں۔ بھائی لطف لیں زمین پہ یادی بڑے بڑے نبی آئے تے پناہ مانگ کے ٹر گئے، پردیسی اتنے ڈیرے نہ لا۔ میں لفظ آکھن لگا بھائی بڑے بڑے نبی آئے تے پناہ مانگ کے ٹر گئے، امام فرمائیں سوچ کے دس جڑے میرے تو پہلے آئے کسی دی اماں دا نام بطول ہے، کسی دی اماں دا نام بطول نہیں، فرمائیں وہ سمجھ مانو او ہو رہا مولا میں وسن دے قابل نہیں، فرمائیں میں تن وساوانا تم بس پہنچے، مولا میری جگہ تے پیر کو نہیں رکھتا، فرمائیں ایک ہفتہ انتظار کر رہا ہے، 2 محرم میں ایک ہفتہ انتظار کر، جیڑا بندہ تیری زمین تے تیری دھرتی تے قدم رکھ سی 70 حج دا ثواب نہ ہوئے، اللہ میں نے حسین کیوں بنا؟ کیا بات ہے میرے بات زمین عزیز ذرا دسو تو صحیح کتھوں دے وسدے ہو؟ میں غیر مطمئن نہ تساں مطمئن
रसूल दे पुत्र ने ज़मीन नैनवा नल कर तवज्जो फरमाइश मेरा अफलाक पे ठिकाना मैं हूँ जिसने तुझे बसाना है मेरा अफलाक पे तेरी इस खाक पे जबी रख के मैंने तौहीद को तुसा जियो द्वारे बचड़े जीवान जमीन आदि मेहरबानी करो जरा नान के हो दाद के हो तारफ तक करो हाँ जरा नान के हो दाद के हो तारफ करो ताकि मैं मुतमईन बन जाऊँ तेरी इस खाक पे जबी रख के मैंने तौहीद को बचा नवाबे करबला ज़मीन नैनवा नू फरमा रहे हैं मेरा बाबा करदा पैदा है मेरा बाबा करदा पैदा है मेरी माँ की पीरिया का पर्दा है सुभान अल्लाह तेरी इस खाक पे जबी रख मैंने तौहीद को बचा नवाबे करबला ज़मीन नैनवा नू फरमा रहे हैं मेरा बाबा करदा पैदा है मेरा बाबा करदा पैदा है मेरी माँ की पीरिया का पैदा है जिसकी डूबी बहुत सोना सुना तेरी इस खाक पे जबी रख मैंने तौहीद को बचा अदब दे पैगंबर ने सबर दे बादशाह दे पैर चुमे गाजी प्यादे बादशाह जमीन मना पे कर दिए इतने डेरे न लाओ जनाब फरमा ला दे गाजी आदे मंशूर दसो मौला चाहते कि वो इस बंजर जमीन नवाबे करबला अब्बास दा मत्था चुम के फरमा रहे हैं हुसैन आदे मैं अल्लाह नू करबला च बुलाना है ते तौहीद फैसला करके वंजे के सजदा इंजे करींदा जिवें हुसैन के आह तेरी इस खाक पे जबी रख के मैंने तौहीद को बचा ज़मीन नैनवा दिए बादशाह
ذرا روشنی تے پاؤ. نبی تے کھلوندے نے اور جناب فرما رہے ہیں ڈیرے لا دے. زمین آدی مولا اس بنجر زمین چکے لینا نے. سبحان نواب کربلا زمین نینوان فرما رہے ہیں شان تیری میں یوں بڑا ہوں گا، شان تیری میں یوں بڑا ہوں گا، شان تیری میں یوں بڑا ہوں گا، تیری بڑی شفا بنا ہوں گا، تیری بڑی شفا بنا ہوں گا. لوگ کعبے کو جا کے جھکتے ہیں، میں نے کعبہ تجھے جھکانا ہے. حسین بادشاہ حسین ترے شعر میں پڑھن تو ذہن اپنے نال ملاون جتے میں چاہتا اتنے ذہن پہنچ گئے. ہن پیچھے ہٹو تو میں ذاکر نہیں. کچھ بندے نو اپنی چپ تے مان ہے، من رسول دے پتراں تے کو ڈفر کھوکھرا لے ہو رعایت نہیں انصاف. دوجی سطر دی تیاری کرنی بھائی. دوجی سطر جتنا تو ماما نادے علی پڑھ کے تجھ پہ آئے نا پوری طاقت نال بولنا ہے. میری شہرت واسطے نہیں، اپنی جنت واسطے. زمین آدی مولا بڑے بڑے نبی آئے تے پناہ منگ کے ٹر گئے. بڑے بڑے نبی آئے تے پناہ منگ کے ٹر گئے. دوجی سطر تے سارے بولنا ہے بھائی. نواب کربلا زمین نینوان فرما رہے ہیں تو نے نبیوں کو آزمایا ہے، تو نے نبیوں کو آزمایا ہے. غور کر ابو حسین آیا ہے. لبیک یا حسین، لبیک یا حسین. ماشاء اور نہیں بن گیا. جڑے بندے مسیح تے ہاتھ رکھی بیٹھے ہیں جعفر تے یار نال نہیں بولنا. ماں پتر ہی نہیں جایا. جڑا بندہ دربار بطول نہیں چاہے سال لیندا پیو ہوے تو بولے. زمین دی پریشانی ویکھ کے امام حسین فرماتے تو پریشان ہو رہی ہیں تو میں تن جنت بناؤن دے موڈ وچ. اولاد جنت تے بڑا خرچہ. فرماتے میری ماں بطول نے میں پوری کربلا پال کے. سبحان میرے بابا ذاکر نام حسین کربٹ کربٹ جنت نصیب ہو گئی. وہ آج تو 65 سال پہلے قطع پڑھتے ہیں. میرے بابا پڑھتے ہیں محتاج کو چاہے تو کرے پل میں سکندر، گر چاہے یتیموں کو رسول اللہ بنا دے. توحید بیان ہو. محتاج کو چاہے تو کرے پل میں سکندر، گر چاہے یتیموں کو رسول اللہ بنا دے. مطلب غلام عباس قسم رسول دے پتران دی ماں کہتی تھی حسنین کو زانوں پہ بٹھا کر اللہ تو مسافر کو ذبیح اللہ بنا. تیری اس خاک پہ جبی رکھ کے میں نے توحید کو بچا کر. عظیم مجمع سبحان اللہ. تیری اس خاک پہ جبی رکھ کے میں نے توحید کو بچا. زمین دی مولا جنت بناؤن بڑا ٹائم لگ رہا ہے. فرمائندے نے 1 منٹ لگنا ہے میں تن جنت بناؤں. تیری اس خاک پہ جبی رکھ کے میں نے توحید کو بچا. نواب کربلا زمین نینوان فرما رہے ہیں تو نے نبیوں کو آزمایا ہے،
सलवात बाजमा शबीए शबीए अलग ठीक है सलवात सारे पढ़ो मेरे मुर्शद हुसैन जी अल्लाहुम्मा सल्ली सुबह शाम विरद अली अली तू बकाल दोस्ता दुखां दी दवा मिलवे सिया चंगे नसीबां दे लोगो सुबह शाम विरद अली अली तू बकाल दोस्ता दुखां दी दवा मिलवे सिया सुबह शाम विरद अली तू बकाल दोस्ता दुखां दी दवा मिलवे सिया ज़ैनब जे वीर दी घर विच फूड़ चा विछा ज़हरा दी दुआ मिलवे सिया ज़ैनब दे वीर हाथ नहीं जोड़ियां फैलाओ पूरी जान मोमिनीन मोमिना जोड़ियां फैलाओ दुआ मंगा मिलवे सिया ज़ैनब दे मेरा मेहरबान अल्लाह विच पूरी जान रहमान रहीम करीम अल्लाह मिलवे सिया ज़ैनब तेरे खजाने च कमी कोई नहीं हर विच पूरी जान जिन लोग 1400 साल के बाद धियां नूं नाल अलाक ज़ैनब दे वीर कुछ देवते होने जो हुसैन दी मजलिस के थे ज़हरा दी दुआ इन्हां लोगां नूं इतना रिज़्क दे हकले नहीं धियां नूं नाल अलाक ज़हरा दी उस बाजार तू गुजरान जिथे ज़ैनब बैठ टुरी हर विच पूरी जान नौकरा थोड़ा ज़हरा दी दुआ मिलवे सिया ज़ैनब अबू दरशा सैयदो घर विच पूरी जान ज़हरा दी जड़े दुआ लोग आते हैं जिन्ना अली कोलू बदले लेने न अली दियां धियां बाजार जा गई ज़हरा दी दुआ जदा पत्थरां दी बारिश शुरू होई पत्थरी मरे दियां नौरता दियां बदले ले लो अली दियां धियां आ गई लाहौर दी मलका दिए जे बदले अली दे लैणे ने ओ मोहम्मद दियां धियां मैं अली दी बखरी दी मैं रुकैया हाजरा उनन मारो बतूल दियां धियां नौकरा पड़ा जदा मलका शाम बुलावी कल्ला न वञे कोई धी आई तना ले वञे भेण आई तना ले वञे जदा शाम दे सदर बाजार चुलंग से तन पता लग सी केड़ा गैरतमंद सजादा समझ दे आओ भाई मौला गुलाम अब्बास अल्लाह तेरी नौकरी कबूल करे मेरिया मावा बहना दियां मेरिया मुर्शदा दियां वसदियां घरां दियां धियां जदाई मजलिस चाया करो सोने दे जेवर न पो जैनू रोवण आइयां उंदे लोहे दे जेवर मुसलमान इहो जे जेवर पवे जेड़ी कबर च नाल लाए गए
شراب دی وجہ تو 9 گھنٹے تو بعد آدھے کیڑی زینب میرا مولا انہم طلب دیا ویک گھر وچ پھوڑ جاگ چھا زہرا دی دعا مل ویسیاں زینب دے ویر دی گھر وچ پھوڑ جاگ چھا زہرا دی دعا مل ویسیاں چپ المنی دے بچڑے دی سادات مان مکا گئی ڈٹھا چپ عباس کو شامیاں دی جڑ لٹانے ہوتے من سونا پسند ہو بغیر پچھے تو خیمے چ او یا ونجنا کہ تو طاقت شمر چ آ گئی اے اگال مظلوم دے بچڑے کو رات 40 سال غازی آدھے میں نے اجازت دیو میں میدان بوین فرمندن تیری اجازت میرے کول نہیں کہندے کولے فرمندن آؤ جڑا سبز رنگ دا خیمہ ہے جڑی معصومہ اٹھے بیٹھی ہے اس کو لے جاؤ عباس ٹردے اپنے خیمے دے کولو گزرے جناب لبابا عباس دی زوجہ دیاں پتران نار رلا کے سامان سفر بدھوئے غازی اپنے خیمے کو گزرے نا جناب لبابا نے فرمایا فضل ذرا پیو دا دامن نہ کہ میری گل عباس نے روکے میری سینہ دی عباس مہربانی کر میں رستہ بڑھا تھا میں نے کن میں دی میں نجف فرمائیں کیوں میری زینہ دی عباس میں مولا علی دے بوئے تے ون کے آکسائیں یا علی تیرا غازی بھی جیندے سکینہ تسی ہے مولا جوانی نصیب کر فرمائیں نجف نہ منجو میری مدد کرو انجھے دین بھی لے پتران بھی نال کسی میلہ بن کے میرے نال میں حسین دی کو اجازت مانگا دنیا پترانو میلہ بنا کے جدہ سکینہ دے خیمے چاہے نا تے خیمے دی بیلب چو اٹھے میری دعا ہے اس سال اللہ تن کربلا زیارت ہے اس عباس نے ڈٹھا ہے 4 سالہ دی بھین اصغر دے منہ تے منہ رکھ کے آدھی کوشش کریں دی ودیاں اجے توڑی نہیں ملیا یا حضرت عباس اندر داخل اصغر ساکی کوثر دا پتر آئے کوئی جاگ دے بیٹھے ساکی کوثر دا پتر آئے اصغر تو آپ مر
غازی آدھے حسین مشک آپ پوا تے میں وینا درجہ دی کدی ہن میرے پاس وکھائے میری زینہ دی چاچا تیرا قدر تو اپنے دور دالی ہے میں اپنی دور دی بطول غازی آدھے تو مشک چاہ اگلا انتظام میں کرنا عباس جھکدا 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 جدا معصومہ دے قدمہ تے ہاتھ لائے بیوی بطولہ دیئے حسین میرے غازی دی وفاوے میرا عباس تیریاں دیاں دے قدمہ تے پیر ہاتھ رکھی مشک جو چاہیس نا شبیر دوڑ پائے فرمائن سکینہ سوچ کے ٹول نہ تیرا بچے نہ میرا بچے بی بی آدھی ہے میرا 6 مہینے دا بھرائے امام آدن تیرا 6 مہینے دا ہے میرا 32 سالہ عباس نے نیزہ چاہیا تلوار چاہی ڈھال چاہی خود پائی میرے پاس بھی 17 میں پڑھنی رومن واسطے کافی ہو سکتا جدہ مکمل عباس نے جنگ دی تیاری کی تھی نا تے گھوڑے تے چڑھے شبیر قریب آگا فرمائے دن عباس تلوار من دے تساں راج بھی رومنے ڈھال من دے نیزہ من دے خود من دے جدہ سارے ہتھیار شبیر للے کوئی بھین نہیں بولی بی بی زینب کی بات کیا دی حسین عباس نو بیگانی ماں دا سمجھے عباس نو بیگانی ماں دا سمجھے فرمانن بھین ایک گل میں عباس نال کرنی ساریاں بہناں سن لو وقت جی میں غازی آکھا انجے چکرے سے عباس دا متھا چم کے فرمائے عباس جتنے بندے تو مارنے بدلے تیریاں بہناں دینے سبحان دریا دی کدی تے آیا ہے تے پانی بھرے پانی بھرن دے بعد ہاتھ تر ہو گئے دریاج کھلو کے پیادا الہی الہی میری حکمت لڑن تو میرے کسی بھی میں خیمے منیا میرے ہاتھ میرے نال باہر نکلیں انہاں گرد مارے سجا بازو کھبا گرد پھر گرد مارے کھبا بازو کھلا عباس نے مشک دہانا میرے پاس بیکھنا انجھے ہاتھ لے دیکھے مسلمان آدھے نگر پانی خیمے چر گیا جتی ہوئی جنگ ہر ویسی آدھے جلدی کرو جتنے تیر مار سکتے ہو مارو تیران دی بارش جو لتھی ہے نا تے تیر جسم جو نکل کے مشک چ لگن زندگی کسے جگہ تے بھی عباس نہیں آکھیا جو گھوڑا بھج اج کربلا دے میدان چاہ سکے فرمائنے اشال حکم پہ دینا جتنا بھج سکتے ہیں مطلب تھوڑا جیا پانی باچ بجنے میں سکینہ نواج دیوا غازی زین تو لگتا ہے کسے جوان دی موت تے امام حسین جھکی گل نہیں کی اکبر کٹھائے جھکی گل نہیں کی تھی اصغر اتھر تے مرایا جھکی گل نہیں کی تھی قاسم دلال تے ٹکڑے چاہے جھکی گل نہیں کی تھی
جدہ غازی زیم تو لتا ہے علامہ رشید ترابی فرمائے دے آئین کربلا دے ٹبے تے چڑھ کے ترے وریا کس لوگو ہون میں غریب ہاں سبحان ہون میری کمر دا دور ٹوٹ گیا یہ جملہ باوے خادم حسین شاہ 78 چیک آلے اللہ درجات بلند فرما عباس تا سر چاہ کے حسین زانت رکھے تے عباس فرمائے دن شہنشاہ ذرا میری آنکھ صاف کر میں دیکھا جو غریب کی میں ہوں یہ تھوڑے ٹائم میں جو غریب کی میں ہوں آنکھ صاف کی تھی باوے خادم شاہ عریف فرمائے دن جو غازی یاد امام حسین فرمایا عباس انجھے سمجھ کسے غریب سید پردیس چ مزدوری کی تھی میں مزدوری منگا غازی یاد ہے تو سردار زادی دا پتر ہے میں نوکرانی دا فرمائے نہیں تو دے سکتا ہے مولا حکم کر ان جنہ ماتم کرنا ہے حسین آدھے مزدوری یا کچھ منگدہ ہک وریا کھاؤ میرا غریب برا عباس آدھے مولا یا گل من مامنی آئیا من مدینے دسیا میں تروزہ رسول تے ماں نال وعدہ کیتا ہی مر ویسا میں برا نسد مولا تیرا حکم حرف آخر ہے فرما دیں عباس میں تیری وفان اجاندہ پریشان نہ ہو میری انگلان دے درمیان ویک امام حسین نے انگشتے سبابہ اٹھائیاں غازی جٹھے المنین دیوال کھلے آئے روضہ رسول تے پیا دیا ہی نروا جی میں آدھا ہی مانوان ترائے وریا کے دہائیو میرا غریب برا ہائیو میرا اللہ راسی برا میں آکسات شبیل آیا سو جدہ ترائے وریا کسنا ہائیو میرا غریب بھرا خیمے دے دروازے تو مکیو یواز آئیے حسین نو برا صدی من بھین بلا لائے والم پاک غازی آدھے ہائیو میری شام دی قیدن میں ہائیو میری اللہ راسن میں آدھا پیا ڈٹھی مشق خالیت اللہ دے ٹکڑ سکینہ رو فرمایا کیا تروڑو